نہیں کرنی۔ حضرت حذیفہ بن یمان رضی اللہ تعالی عنہ کیسر دے دعوت نہ دے دربار جگ دعوت ہوئی ہے۔ حضرت حذیفہ بن یمان رضی اللہ تعالی عنہ کی عدد کر دے ہوئے کیسر دے دربار جگ پہنچن۔ جدوں کیسر دے دربار دے اندر پہنچن تے حضرت حذیفہ بن یمان انہاں دی دعوت دے اندر تشریف فرمائیں۔ انہاں بڑی لمبی چوڑی دعوت کیتی ہوئی آئی، بڑے بڑے وزراء تے وکلا، بڑے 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 اونچے اونچے امیر خاندان دے اس دعوت دے اندر شرکت کرن والے ہیں تے اے میرے محمد دا غلام حذیفہ بن یمان رضی اللہ تعالی عنہ ہی شریک دعوتن اور اللہ دے پاک پیغمبر محمد الرسول اللہ صلی اللہ تعالی علیہ وسلم دے ایک ایک اشارے تے مر مٹن والے دی مثال سنیا ہے۔ جو ہی حضرت حذیفہ بن یمان دعوت دے اندر شریک کھانا لگو ہے، سارے شریک دعوت سارے مہمان کھارن چلدیاں حضرت حذیفہ بن یمان دے ہاتھ جو ایک لقمہ تے نوالا تلے گر گیا ہے۔ حضرت حذیفہ بن یمان نے سنی ہوئے اللہ دے پاک پیغمبر محمد الرسول اللہ صلی اللہ تعالی علیہ وسلم دا قول کہ جدو لقمہ تے نوالا تلے گر منگے تو انہوں صاف کر کے کھا لیا کرو، کیڑا پتا اللہ نے کس لقمے تے کس نوالے دے اندر برکت رکھی ہے۔ جدو نوالا تے لقمہ تلے گرے حضرت حذیفہ بن یمان نے اس نوالے تے لقمے نو اٹھا کے کھاویں لگن دے نال اللہ کونی مار کے آدھا کہ یارا تو بڑی بڑی اونچی محفل تے مجلس وچ بیٹھا ہے، او کیسا دی دعوت تے دربار چایا بیٹھا ہے۔ اس حضرت حذیفہ بن یمان رضی اللہ تعالی عنہ نے فرمایا کہ اتترک سنت رسول اللہ صلی اللہ تعالی علیہ وسلم بہؤلاء الحمقاء، کیا میں ان احمقات بے وقوفاں دی وجہ تو اپنے حبیب محمد پاک دی سنت نو ترک کر دیواں تے چھوڑ دیواں؟ میری دنیا ویندی ہے تے بھجن دے وے، میری عزت کم ہوندی ہے تے کم ہون دے وے، مگر میں محمد دے قول نو کڈ نہیں کرنی۔ اللہ دے پاک پیغمبر محمد رسول اللہ صلی اللہ تعالی علیہ وسلم دے اشاریاں تے مر مٹن والیاں نو عروج تے عزت بھی ملدا ہے تے با کمال ملدا ہے۔